السلام اے جناب اٹھ کے واپس چلے جاندے نے. اگلا دن جمعرات دا آیا, نبی پاک علیہ السلام نماز پڑھائی, فجر دی نماز پڑھائی, ظہر دی نماز پڑھائی, عصر دی نماز پڑھائی, مغرب دی نماز پڑھائی. صحابہ بیان کرتے ہیں نبی پاک نے جمعرات والے دن مغرب دی نماز دی اندر سورہ مرسلات دیاں تلاوتاں کیتیاں نے. سورہ مرسلات میرے پیغمبر علیہ السلام نے پڑھی ہے تے میرے پیغمبر مغرب پڑھا کے گھر وچ جاندے نے. اللہ دے نبی دی طبیعت زیادہ خراب ہو جاندی ہے. سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے یوم الخمیس وما یوم الخمیس اشتدت مرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرماندے نے جمعرات دا دن, ہائے کی ہے جمعرات دا دن, تو انو کی پتہ کی ہے جمعرات دا دن کہ جدن میرے نبی دی بیماری زیادہ ہو گئی, جدن میرے نبی دی تکلیف ود جاندی ہے تے میرے پیغمبر عشاء دا وقت ہو جاندے, اللہ دے نبی دی طبیعت بڑی خراب ہے, بخار بڑا تیز ہو جاندے, نبی علیہ السلام دی اوپر غشی دی کفیت تاری ہے تے میرے نبی نو ہوش ہوندے, عشاء دی اذان ہو چکی ہے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ دروازے تے آ کے میرے پیغمبر نو نماز واسطے کہہ چکے نے سونیا الصلاۃ الصلاۃ, نماز دا وقت ہو گیا ہے, اللہ دے نبی آ کے نماز پڑھا دیو. میرے پیغمبر اٹھ دے نے تے وضو فرماندے نے, وضو کر کے اٹھن لگے نے, غشی تاری ہو جاندی ہے, اللہ دے نبی گر جاندے نے. پھر میرے نبی نو ہوش ہوندا ہے, آپ فرماندے نے کہ لوکاں نماز پڑھ لئیے, نہیں اللہ دے رسول تہاڈا انتظار پہ کردے نے. نبی پاک فرماندے نے مینوں وضو کرواؤ تاکہ میں لوکاں نو نماز پڑھاواں. اللہ دے نبی نو پھر وضو کروایا جاندا ہے, رب دے پیغمبر پھر اٹھ دے نے, پھر غشی تاری ہو جاندی ہے, پھر گر جاندے نے, پھر ہوش ہوندا ہے. فرمایا کیا لوکاں نماز پڑھ لئیے, نہیں اللہ دے رسول تہاڈے منتظر نے. فرمایا مینوں وضو کرواؤ, وضو کروایا جاندا ہے, آپ اٹھن لگدے نے, پھر غشی تاری ہو جاندی ہے, پھر میرے نبی بھی ہوش ہو جاندے نے تے چوتھی مرتبہ پھر میرے نبی نو ہوش ہوندا ہے. فرمایا کیا لوکاں نماز پڑھ لئیے, نہیں اللہ دے رسول تہاڈا انتظار پہ کردے نے. فرمایا مینوں وضو کرواؤ تاکہ میں لوکاں نو نماز پڑھاواں. میرے پیغمبر نو غشی تے غشی تاری ہو رہی ہے, جدو 4 مرتبہ میرے نبی نے وضو کیتا نہ اٹھ سکے. آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس, مرو ابا بکر فلیصلی بالناس. آج میرے کولوں نہیں اٹھیا جا رہا, میں مسجد وچ نہیں آ سکدا. ابو بکر نو آکو لوکاں دی امامت کروا دے, ابو بکر نو آکو لوکاں نو نماز پڑھا دے. سیدنا بلال رضی اللہ تعالی عنہ آ کے فرماندے نے ابو بکر جی نبی پاک نہیں آ سکدے, تسی لوکاں نو نماز پڑھا دیو. حضرت ابو بکر دیاں چیخاں نکل جاندیاں نے, صحابہ پریشان نے. اج اللہ دے نبی مسجد وچ نہیں آ سکے, اللہ دے نبی نماز پڑھان نہیں آ سکے. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مصلی امامت کھڑے ہو جاندے نے اور لوکاں دی امامت کروا رہے نے. جمعے دا دن گزر جاندا ہے, جمعے والے دن بھی امامت ابو بکر نے کروائی ہے. ہفتے دا دن آ جاندا ہے اور امامت ابو بکر ہی کروا رہے نے. اتوار دا دن آ جاندا ہے, امامت ابو بکر ہی کروا رہے نے. تے اتوار دا دن ہے, اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں مسجد وچ لے چلو, ظہر دی نماز دا وقت ہے. رب دے پیغمبر علیہ السلام نو ایک پاسوں حضرت علی نے اٹھایا ہے, ایک پاسوں حضرت عباس نے اٹھایا ہے, تے میرے نبی نو مسجد وچ لے کے جا رہے نے. تے نبی پاک علیہ السلام دے پیر زمین تے کسڑتے جا رہے نے, زمین تے لائناں بندیاں جا رہی نے. اللہ دے نبی نو اینی کمزوری ہے, آپ اپنے قدماں تے کھڑے بھی نہیں ہو سکتے. اللہ دے پیغمبر نو مسجد وچ لے جایا گیا. سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ امامت کروا رہے نے. جدوں نہ محسوس کیتا نبی علیہ السلام تشریف لے نے, ہاتھ کھڑے کر کے پیچھے نو ہٹن لگے. نبی پاک فرماندے نے نا ابو بکر اپنی جگہ تے کھڑا رہو. فرمایا مینوں ابو بکر دے نال بٹھا دیو. نبی پاک نو حضرت ابو بکر دے نال بٹھا دیتا جاندا ہے. سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دی امامت میرے پیغمبر کروا رہے نے. ابو بکر صحابہ نو امامت کروا رہے نے. اللہ دے نبی نے نماز مکمل کی تھی ہے. نماز مکمل کرن تو بعد رب دے پیغمبر علیہ السلام نے صحابہ نو کچھ نصیحتاں کیتیاں نے, کچھ صحابہ نو وصیتاں فرمائیاں نے. تے اللہ دے پاک
پیغمبر علیہ الصلوۃ والسلام اے آخری نماز ہے جڑی آپ نے مسجد کے اندر ادا کی تھی ہے. اے تو بعد میرے نبی نماز پڑھن بھی نہیں آ سکے، نہ عصر ویلے آئے، نہ مغرب ویلے آئے، نہ عشاء ویلے آئے. ابو بکر امام تا کروا رہے نے، صحابہ ابو بکر دے پیچھے نماز پڑھ رہے نے تے اگوں سوموار دا دن شروع ہو جاندا ہے ربیع الاول دی جناب 12 تاریخ بعض روایتاں دے مطابق سوموار دا دن ہے، فجر دا ٹائم ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بلکہ روایتاں دی اندر ہوندا ہے اتوار والا دن ہے تے میرے پیغمبر علیہ السلام کچھ نصیحتاں انج کر کے بھی فرماندے نے. آپ فرماندے نے جننے میرے غلام نے سارے آزاد کر دیتے جان، سارے غلاماں نو آزاد کر دیتا جاندا ہے. فرمایا گھر دے اندر کنے دینار پے نے؟ اللہ دے نبی 7 دینار نے. فرمایا سارے صدقہ کر دیو، اے بھی صدقہ کر دیتے جاندے نے. فرمایا میرے جننے ہتھیار نے سارے مسلماناں واسطے وقف نے، گھر وچ کوئی شے نہ رہے، اے مسلماناں نو ہبہ کر دیو. جی اللہ دے رسول کر دیتے گئے نے. تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے گھر دے دیوے وچ بالن واسطے تیل بھی کوئی نہیں، میں رات نو گوانن دے گھر وچوں تیل لے کے تے اپنا دیوا بالیا تاکہ میں اپنے پیغمبر دیاں تیمارداریاں کر سکاں، اپنے نبی دیاں زیارتاں کر سکاں. رات گزریے، فجر دا ٹائم ہویا تے نماز صحابہ پڑھ رہے نے مسجد کے اندر. میرے پیغمبر علیہ السلام نے اپنے کر دا پردہ اٹھایا تے ویکھے ابو بکر امام تا کروا رہے نے، صحابہ پیچھے کھڑے ہو کے نماز پڑھ رہے نے. میرے نبی مسکرا دیتے تے صحابہ فرماندے نے جدوں نبی پاک نے انج کپڑا چک کے ویکھیا تے مسکرائے. ساسی فتنے دے اندر قریب سی کہ فتنے چ پہ جاندے. اینی سانو خوشی ہوئی کہ اج نبی پاک ویندے نے پہ لگدا ہے نبی پاک دی طبیعت ٹھیک ہو جائے گی، لگدا ہے نبی پاک دی طبیعت سنبھل جائے گی. اللہ دے نبی مسکرا رہے نے. میرے نبی نے کپڑا تھلے سٹ دیتا ہے تے آپ علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر محو استراحت نے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول نے. میرے پیغمبر علیہ السلام وقت فجر دا گزر جاندا ہے، اگوں جناب دن چڑھنا شروع ہو جاندا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ تشریف لے اوندیاں نے. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جدوں اوندیاں نے نبی پاک انہاں نو اپنے قریب کر دے نے. آپ فرماندے نے فاطمہ ہن میریاں تیریاں جدائیاں دا وقت آ گیا ہے، فاطمہ میں دنیا چھڈ کے جا رہا ہاں. حضرت فاطمہ رون لگ پیندیاں نے تے میرے پیغمبر پھر انہاں نو قریب کر دے نے. فرمایا فاطمہ نہ رو، سب تو پہلا تو ہی مینوں آ کے ملیں گی، جدائیاں لمیاں نہیں، جلدی میری تیری ملاقات ہو جائے گی تے نالے رب نے تینوں جنت دیاں سرداریاں عطا فرما دیتیاں نے. اما جی فاطمہ ہسن لگ پیندیاں نے. اور لوگو اے آخری دن جب میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا اما جی فاطمہ نو میرے نبی آپ دس رہے نے اج میریاں تیریاں جدائیاں پہ جانیاں نے، اور ویلا قریب آ چکی ہے. اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بھی کولنگ نے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تکلیف ودی جا رہی ہے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں پیچھے بیٹھ کے نبی پاک علیہ السلام نو اٹھا کے اپنے سینے دے نال ٹیک لگا دی تھی. میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سر مبارک اپنے سینے نال لگا دیتا. فرماندیاں نے میں نبی پاک نو وینی ہونی سا آپ سورہ فلق سورہ ناس پڑھ کے ہتھاں دے پھوک مار کے جسم تے دم کر دے سن. میں بھی پڑھ کے آپ دے ہتھاں دے پھوک مار کے آپ دے ہاتھ پڑھ کے آپ دے جسم دے پھیرنی ہاں تاکہ میرے نبی نو آرام آ جائے، میرے نبی دی طبیعت بہتر ہو جائے، میرے نبی نو سکون ہو جائے. اے بار بار میں پڑھ کے پھوکاں بھی مارنی ہاں. اللہ دے نبی دے جسم دے تے آپ دے ہاتھ مبارک پھیر رہی ہاں تے نبی پاک فرماندے نے عائشہ اج مینوں بڑی تکلیف ہے. عائشہ او جڑا خیبر دے اندر زہر والا گوشت کھادا سی
اج مینوں بڑا تکلیف دے رہا ہے، میریاں آنتراں کٹیاں جا رہی نے، اج مینوں زہر آلود گوشت بڑا درد دے رہا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اما جی عائشہ دے نال ٹیک لگا کے بیٹھے نے تے فرماندیاں نے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ سامنے میرا پرا سامنے میرا پرا عبد الرحمن بن ابی بکر آ جاندے نے، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے نبی پاک علیہ السلام مسواک نو ویندے جا رہے نے تے میں سمجھیا کہ نبی پاک مسواک کرنا چاہ رہے نے، میں آکے سونیا مسواک کرن دا ارادہ ہے۔ فرمایا ہاں عائشہ، نبی پاک علیہ السلام نو میں مسواک لے کے دیتی تے نبی پاک چتنا چاہ رہے نے، کمزوری یہ نہیں ہے مسواک ہوئی میرے نبی نہ چت سکے تے اما جی فرماندیاں نے سونیا اگر آکھو تے میں چبا کے نرم کر کے دے دے ماں۔ فرمایا ہاں عائشہ مینوں نرم کر دے۔ اما جی فرماندیاں نے اللہ تیرے میرے تے بڑے احسان نے، پر جیڑا احسان آخری ویلے تو عائشہ تے کیتا ہے ربا ہو جائے کوئی احسان نہیں ہو، اے کیڑا احسان ہے؟ اللہ تو میرا تے میرے نبی دا تھوک ایک جگہ تے جمع کر دیتا ہے۔ اما جی کیویں جمع کر دیتا ہے؟ فرماندیاں نے میں مسواک لے کے انہوں چبا کے نرم کر کے نبی پاک نو دے دیتی ہے، کول پانی موجود ہے پر میرے نبی نے پانی وچ مسواک نو نہیں پایا، مسواک نو نہیں توتا، ان جی میری جھوٹی مسواک نبی پاک اپنے منہ چ پا کے کرنی شروع کر دیندے نے۔ اور ماندیاں نے اما جان بڑے احسن انداز نال میرے نبی نے مسواک کیتی ہے، بڑے خوبصورت طریقے نال نبی پاک نے مسواک کیتی ہے، انج میں مسواک کر دیا نبی پاک نو کدی ویکھی آئی نہیں جویں اج مسواک کیتی ہے۔ اے تیاریاں ہو رہی نے عرش والے رب کول جان دیاں، اور تو آنے کہ نبی پاک فوت نہیں ہوئے، ساری کائنات من دی ہے نبی پاک تیاریاں کر رہے نے اپنے رب نال ملاقات کرنے واسطے، مسواک کر کے نبی